الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا وقال النبي صلى الله عليه وسلم اللهم أعز الإسلام بعمر بن الخطاب أو بعمر بن هشام. اللہ تعالیٰ دی مختصر حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار آنگین بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ چے صاحبو عزیز ساتھیو سامعین و سامعات آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جس ہستی دا جس شہید دا آمینہ دلال علیہ السلام دے جس ساتھی دا میں ذکر کرنا چاہنا سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تاریخ انسانی دا ایک ایسا نام ہے جنہ دی عظمت نو اپنے ہی نہیں بیگانے بھی تسلیم کر دے خلیفہ دوم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسلام دی او عظیم شخصیت نے جنہ دی اسلام واسطے روشن خدمات جرت و بہادری اور عدل و انصاف تے مبنی فیصلے فتوحات
اور شاندار کردار اور کارنامیاں تو اسلام دا چہرہ روشن ہے۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جرت و بہادری، کمال شجاعت، زہد و ورع، صدق و صفا، حلم اور بردباری اور عفت و عصمت، غیرت ایمانی، محبت اسلام اور عزم و استقامت دے ایسے لاجواب پیکر نے کہ دنیا وچ جنہ دی مثال نہیں ملتی۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ عشرہ مبشرہ یعنی انہاں صحابہ وچ شامل نے جنہاں نو آمینہ دے لال نے دنیا تے جنت دی بشارت سنائی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سابقون الاولون وچ شامل نے اور آپ دی عظمت، آپ دی شان، آپ دا مقام، آپ دا مرتبہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اینا وچ بھی بڑا مقبول ہے۔ آپ بڑے مقبول نے، بڑی پسندیدہ شخصیت نے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کننا فی زمان النبی صلی اللہ علیہ وسلم لا تعدل بأبی بکرنا احدا ثم عمر ثم عثمان ثم ندرب اصحاب النبی صلی اللہ علیہ وسلم لا تفاضل بینہم۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہما فرماندے نے نبی پاک علیہ السلام دے دور اندر اسی سب تو افضل آقا تو بعد آپ دے صحابیاں وچ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو سمجھ نظام اور بعد اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو سمجھ نظام۔ اس دے بعد تیسرا نمبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دائے۔ اس تو علاوہ سے کدی کسی دی فضیلت وچ بحث نہیں سکتی، پھر چھڑ دینے تھا صحابی کوئی کسی نو افضل کوئی کسی نو افضل آمدہ ہے، لیکن انہا تینہ صحابیاں دی فضیلت پہلا دوسرا اور تیسرے نمبر دے سب دا اتفاق اور کون حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان فرمان دینے
خیر الناس بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر وخیر الناس بعد ابی بکر عمر رضی اللہ تعالی عنہما۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تو بعد سب تو افضل لوگاں دے وچوں سب تو بہتر لوگاں دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو بکر دے بعد سب نالوں افضل نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ افضل اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا عقیدہ ہے، اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا موقف ہے کہ اللہ دے نبی دے بعد لوگاں دے وچوں سب تو افضل ابو بکر سمجھ دے سن رضی اللہ تعالی عنہ، اور حضرت ابو بکر رضی اللہ عنہ دے بعد سب تو افضل سمجھ دے سن تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو سمجھ دے سن۔ ایک اور حدیث ذرا سماعت فرما لو، اے دے راوی بھی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے فرماندے نے قلنا نتحدث علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان خیر هذه الامت بعد نبی ابو بکر ثم عمر ثم عثمان فیبلغ ذلك رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا ينکرہ۔ اے صحابہ دا جو موقف اور عقیدہ سی نا کہ اللہ دے نبی دے بعد سب تو افضل ابو بکر نے، انہاں تو بعد سب تو افضل حضرت عمر نے، انہاں تو بعد سب تو افضل حضرت عثمان نے رضی اللہ تعالی عنہم۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے ساڈا موقف، اے ساڈا عقیدہ، اے ساڈیاں باتاں اللہ دے نبی تک بھی پہنچ دیاں سن، لیکن میرے نبی نے کدی اس چیز دا انکار نہیں کیتا، یعنی صحابہ دا ہی موقف نہیں، یہ موقف میرے پیغمبر دا بھی ہے، وہ میرے پیغمبر دا ہی موقف نہیں، اے تے اللہ ذوالجلال بھی یہ گل کہہ رہے ہیں، رب نے بھی ترتیب اس حساب دے نال لگا دیتی ہے خلافت دی کہ پتہ لگ جائے پہلا نمبر ابو بکر دا ہے، دوجا نمبر حضرت عمر دا ہے، تیجا نمبر حضرت عثمان دا ہے رضی اللہ تعالی عنہ، اور پھر حضرت علی نے رضی اللہ تعالی عنہ۔ مقام سب دا اپنا ہے، مرتبہ سب دا اپنا ہے، عظمت سب دیا پڑی ہے، پر میں قربان جاواں سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ آؤ ذرا عظمت اور مقام دے حوالے دے نال چند گلاں جیڑیاں نے سماعت فرما لو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے ایک دن اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا اپنے صحابیاں دے وچ بیٹھے نے تے میرے نبی فرماندے نے اے میرے صحابیو ایک چرواہا بکریاں پہ اچار دے بھیڑیا آیا ہے اس بھیڑیے نے ایک بکری چنگیے تے دوڑ لگا دیندا ہے بکریاں دا چرواہا اس بھیڑیے دے پیچھے دوڑ پیا اینو مار کے نا بکری
اے دے منہ دے وچوں چھڑا لیندا ہے تے بیڑیا زبان حال دے نال بولے آندا او چرواہیا ایک وقت ایسا آن والا ہے جدو اینا بکریاں دا چرواہا میں ہواں گا ادو کون اینا بکریاں میرے کولوں بچائے گا صحابی سارے بول دینے سبحان اللہ واہ اللہ تیری شانہ ایک بھیڑیا بھی گل کر دے ایک بھیڑیا بھی انسانی بولی اندر بات کر رہے ہیں تے میرے پیغمبر فرمان دینے اے میرے صحابہ اے بھیڑیا بولے ہے اس گل تے میرا بھی ایمان ہے ابو بکر بھی اس گل تے ایمان رکھ دینے تے حضرت عمر بھی اس گل تے ایمان رکھ دینے رضی اللہ تعالی عنہما میرے نبی نے ابو بکر و عمر دے ایمان دیاں گواہیاں دے دیتیاں نے تے میرے آقا نے گواہی دے دیتی ہے ابو بکر بھی موجود نہیں ہے تے حضرت عمر بھی رضی اللہ عنہما موجود نہیں پر میرے نبی نے ایمان دی گواہی دے دیتی ہے اور اے عمر نے رضی اللہ تعالی عنہ اللہ اللہ آؤنا لوگو امام محمد بن سیرین رحمت اللہ علیہ فرمان دینے ما اظن رجلا ینتفذ ابا بکر و عمر یحب صلی اللہ علیہ وسلم حضرت محمد بن سیرین رحمہ اللہ فرمان دینے میں نہیں ماندا کہ کسی دل دے اندر اللہ دے نبی دی محبت ہوئے ابو بکر و عمر دا بغض ہوئے ہو ہی نہیں سکتا جیڑا اللہ دے نبی دے نال پیار کردا ہے او ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہما دے نال بھی پیار کردا ہے اور جی دے دل اندر انہاں دوواں صحابہ دے بارے بغض ہے اے دا مطلب ہے وہ اللہ دے نبی دے بارے بھی بغض رکھدا ہے او دا اللہ دے نبی دے نال بھی پیار نہیں اللہ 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 میرے بھائی میرے نبی میرے برادر آؤ نا ذرا توجہ فرماؤ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ شیر خدا علی دماد پیغمبر علی حسنین دے ابا جان علی فاطمہ الزہرا دے شوہر علی رضی اللہ تعالی عنہما اس روایت دے راوین فرماندے نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر و عمر سیدہ کا خول اہل الجنت من الاولین والآخرین الا النبیین والمرسلین لوگ میرے پیغمبر فرمان دینے او کائنات اندر زندگی بسر کرنے والوں سن لو میرے ابو بکر تے میرے عمر رضی اللہ تعالی عنہما جنتی بڑے جیڑے دنیا کائنات اندر بڑے ہو کے فوت ہوئے نے چاہے او میرے تو پہلے انبیاء دے امتی نے یا میرے تو بعد آن والے لوگاں دے وچوں نے میری امت دے وچوں نے آقا فرماندے نے اللہ نے ابو بکر و عمر نو انہاں سارے بوڑھے انہاں سارے بزرگاں دا جنت دے وچ سردار بنا دیتا ہے اس فرمان تے ذرا غور کرو میرے نبی ابو بکر و عمر دے جنتی ہون دی گارنٹی دے رہے نے اپنی زبان
نبوت دے وچوں یعنی جنت جان گے تے جنتی اینا بزرگاں دے سردار ہون گے نا اے ابو بکر و عمر دی شان و عظمت ہے اللہ اللہ آؤ نا میرے بھائی میرے برادر جے نہیں سمجھ آئی ایک اور حدیث ذرا سماعت فرما لو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے بینا انا نائمن رأیتنی فی الجنت فاذا امرأۃ تتوضأ الی جانب قصر فقلت لمن هذا القصر قالوا لعمر فذكرت خيرته فوليت مدبرا فبكى عمر وقال عليك أغار يا رسول الله صلى الله عليه وسلم سبحان اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابیو اے پیارے عمر رضی اللہ تعالی عنہ عمر پتائی ایک دن میں رات خواب دے وچ ویکھیا میں جنت دے وچ چل پھر رہا ہاں عمر ایک سونا جہا محل میں ویکھیا یہ بڑا پیارا محل اے پیارے عمر اس محل دے ایک جانب ایک بڑی پیاری حور بیٹھی ہے جیڑی بہ کے تے حضور پئی کر دیے آقا فرماندے نے فقال لمن هذا القصر فرمایا میں پوچھیا اے فرشتیو اے محل کدا ہے تے فرشتے آندے نے قالوا لعمر سونیا اے محل اللہ نے عمر فاروق دا تیار کر چھڈیا ہے رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی فرماندے نے عمر میرا دل کیتا میں اس محل دے اندر داخل ہو جاواں لیکن عمر تیریاں غیرتاں مینوں یاد آ گئیاں تے عمر پیارے رون لگ پے رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا اغار آقا سے کیا میں تو آٹے تے غیرت کراں گا آقا میں کیا تو آٹے بارے یہ غصے دے اندر آواں گا یہ تے نہیں ہو سکتا اے لوگو یہ بھی حدیث اس بات تے دلالت کر دیئے میرے پیغمبر نے اس حدیث اندر بھی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو جنت دیاں بشارتاں سنا دیتیاں نے میرے نبی نے جنت اندر عمر نو ایک محال دیاں خوشخبریاں سنا دیتیاں نے رضی اللہ تعالی عنہ ارکون عمر رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام آقا فرماندے نے صحابیوں میں خواب دے اندر میں زندہ سا خواب اندر لوگو نبیان دے خواب بھی وہی ہویا کر دینے نبیان دے خواب بھی سچے ہویا کر دینے آقا فرماندے نے خواب اندر میں نو دودھ پیش کیتا گیا فرمایا میں او دودھ خوب سیروں کے پی لیا حتیٰ کہ او دا اثر میں اپنے اینا ناخنہ دی اندر بھی محسوس کرن لگ پیا آقا فرماندے نے اس تو بعد او پیالہ دودھ والا او برتن دودھ والا میں عمر نو دے چھڑے ہیں رضی اللہ تعالی عنہ صحابہ فرماندے نے اللہ دے پیارے نبی جی اے دے تو مراد کی ہے اے دی تعبیر کی ہے آقا فرماندے نے اے دی تعبیر علم ہے وہ میرے پیارے عمر دے ایمان دیاں گواہیاں بھی اللہ دے پیغمبر دے رہے آپ دے تقوی دی گواہی بھی اللہ دے نبی دے رہے آپ دیاں غیرتاں دی گواہی بھی میرے پیغمبر دے رہے اللہ کو اللہ اللہ آپ دے علم والے عالم ہون دیاں گواہیاں
بھی میرے پیغمبر دے رہے نے رضی اللہ تعالی عنہ کیوں نہ گواہیاں دین کیوں نہ ایمان دیاں گواہیاں دین میرے نبی عمر نال کیوں نہ محبتاں کرن میرے پیغمبر عمر نال کیوں نہ پیار کرن آخر اللہ کولو دعاواں کر کر کے لے آئے رب دے کولو عمر مانگ مانگ کے تے میرے نبی نے لے آئے اللہ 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 اے مکے دے اندر مسلمانہ تے ظلم و ستم دا بازار گرم ہے کتے صحابیاں نو گرم ریتاں تے لٹایا جاندا ہے کتے صحابیاں نو گرم کولیاں تے لٹایا جا رہا ہے ان حالات دے اندر جدو صحابیات ظلم نے صحابیات جسم دے ٹکڑے کر دیتے گئے کسے دیاں اکھاں کٹ دیتیاں گئیاں ان حالات دے اندر میرے نبی نے آسمانہ وال نظر چک لیاں اللہ دے پیغمبر ہاتھ آسمانہ وال اٹھا لے تے میرے نبی دعا پہ کر دینے فرمایا اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب او بی عمر بن حشام میرے نبی دعاواں پہ کر دینے آقا دعاواں فرما رہے نے اللہ سونے تو نوجوانہ تے نظر ہے دو میں اسلام دے بڑے مخالف نے گجرہ والا دے باسیو پتہ لگا جیڑی چیز ساڑیاں نظرہ دے اندر ناممکن نظر ہوتی ہے نا اور دعا دے ذریعے بندہ انہوں ممکن بنا سکتا ہے دعا دے ذریعے اللہ دے کولو بندہ عظمت دا مقام تے مرتبہ پا سکتا ہے حضرت پاک پیغمبر علیہ السلام دعا کر رہے اللہ دو نوجوان نے دو میں بہادر نے اینا جو جیڑا تینوں چنگا لگتا ہے اللہ جیڑا تینوں پسند ہے اللہ او عطا فرما دے اللہ جے عمر چنگا لگ دے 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 اللہ جے ابو جال عمر ابن حشام چنگا لگ دے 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 دعا نبی دیے پسند میرے رب دیے اور دعا تے پیغمبر نے فرمائی ہے پسند میرے رب نے کیتا ہے تے شاعر بولے تے گل بڑی پیاری کر دے آندہ عمر حضور دی دواواں دا جواب بہت چلو تسی یہ کاری عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب جن اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب عمر امیر روشن ضمیر عمر تے یارو پیر علی دا بھی پیر عمر تے نام تو ڈرن کفر دیاں کو لذاتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں ابن خطا بچ بولن لئی لب کو لدائے بن جاندہ قرآن عمر جو بول دائے پڑھ بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں میرے عمر آئے پیغمبر دی دعا بن کے آئے میرے نبی دے مراد بن کے آئے عمر آئے اللہ دا انتخاب بن کے آئے میں قربان جاما میرے اور تواڈے خالق و مالک نے دعاواں قبول فرمائیاں تے عمر دے حق دے
دے وچ قبول فرمایا، میرے رب نے پسند فرمایا تے عمر ابن خطاب نو پسند فرمایا۔ وہ اے دا مطلب ہے جیڑا عمر دا مخالف ہے وہ اللہ دے نبی دا بھی مخالف ہے تے رب دا بھی مخالف ہے۔ جیدہ انتخاب رب نے کیتا ہے، جنہوں منگیا میرے پیغمبر نے میں او دے ایمان وچ شک بولو ہو سکدا، او دے ایمان دے وچ شک نہیں ہو سکدا۔ اور کون عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، او کائنات اندر زندگی بسر کرنے والوں تاریخ اسلام دی اندر دو شخصیات نے جنہ دے اسلام قبول کرن دے، جنہ دے آن دے میرے نبی اپنی مسند تو اٹھ کے دے آن والیاں نو اپنے سینے دے نہ لگا لیا ہے۔ میں قربان جاواں انہاں دے وچ ایک عمر ابن خطاب نے رضی اللہ تعالی عنہ، آئے پیارے عمر رضی اللہ تعالی عنہ، اللہ اللہ میرے بھائی میرے برادر، چونکہ ایمان والا واقعہ بڑا مشہور و معروف بیان ہوتا رہتا ہے، میں ذرا اور تاریخی واقعات بیان کرنا چاہنا۔ پیارے عمر آئے تے میرے پیغمبر فرماندے نے اے عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، صحابی فرماندے نے اللہ دے نبی عمر آ گیا دے رضی اللہ تعالی عنہ، آقا فرماندے نے صحابیو عمر آیا نہیں، انو عرشاں والا رب لے کے آیا ہے۔ عمر آپ نہیں آیا، عمر نو تے عرشاں والے رب نے بھیجے ہے، عمر دا انتخاب تے عرشاں والے رب نے فرمایا ہے۔ رضی اللہ تعالی عنہ حضرت عمر آئے نے، سونیا نفرتاں نکل گئیاں، آقا کا دور ہو گئیاں، آقا شک دور ہو گئے، سونیا کلمہ پڑھا کے تم نے نو اپنا دابے دار بنا لو۔ میرے نبی اپنی مسند تو کھڑے ہوئے، اللہ دے نبی نے عمر نو اپنے سینے نہ لگا لیا رضی اللہ تعالی عنہ۔ اور دوسری شخصیت حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ نے، اور میں تے کہا کرنا ہوا اللہ دے نبی نے دو منگے نے، رب نے ایک عمر دے دیتا ہے تے دوجے دا پتر اللہ نے عطا کر دیتا ہے۔ حضرت اکرمہ ابو جال دے بیٹے نے، حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ ہے تے بڑے مخالف نے، میرے نبی نے فتح مکہ دے موقع دے اعلان کیتا ہے جتھے اکرمہ لب جائے ایدی گردن تن تو جدا کر دے آدھے۔ میں قربان جاواں حضرت اکرمہ دوڑ کے کشتی میں سوار ہو گئے، علاقہ چھڈ کے تے جا رہے نے، راہ وچ کشتی اچ گولیاں دے چ پھس گئی، دریا دیاں موجاں دے قابو آ گئی تے کشتی دا ملا کہندا او ایتھے محمد دے رب نو پکارو، اگر اینا مصیبتاں تو نجات دیندا ہے تے محمد دا رب بھی دیندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے حضرت اکرمہ فرماندے نے آئی تے ساڈا اختلاف ہے، آئی تے ساڈا اختلاف ہے، اسی آنے اللہ منات تے عزا حبل نو پکارو، محمد کہندے نے صرف اللہ نو پکارو، ایتھے لات نو پکارو، ایتھے منات نو پکارو، ایتھے عبد ربا نو پکارو۔ تے کشتی دا ملا کہندا ہے اکرمہ تینوں نہیں پتا ایتھے نجات دے گا تے محمد دا رب بھی نجات دے گا صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے اچھا جے ایتھے محمد دا رب کم آئے گا تے پھر خشکی وچ بھی کم آئے گا تے محمد دا رب بھی کم آئے گا صلی اللہ علیہ وسلم۔ اسلام دی شمع دل وچ روشن ہو گئی، چراغ اسلام والا دل دے وچ جل گیا تے آپ واپس آئے تے جتھے میرے نبی بیٹھے نے، چونکہ میرے نبی نے قتل دے آرڈر دیتے نے، انج دور تو ہی حضرت اکرمہ پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ
جی کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. میرے نبی نو نہ چاہ چڑھیا اللہ چل جے ابو جال نہیں آیا, اللہ ابو جال دا پتر تے آ گیا ہے, اللہ چل جے چاچا نہیں آیا میرے چاچے دا پتر تے اسلام دے وچ آ گیا ہے. میرے نبی نے اٹھ کے حضرت اکرمہ نو اپنے سینے نال لا لیا صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے نے, قریش دیاں چند عورتاں میرے نبی علیہ السلام دے کول بیٹھیاں نے تے خرچے دا مطالبہ کر رہیاں نے. آقا جی ساڈے خاندانوں کہہ دیو ساڈا خرچہ بتا دے. اے وچ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں ازواج بھی خرچے دا مطالبہ کر رہی نے. ادھر میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی سیدنا عمر آئے رضی اللہ تعالی عنہ. حضرت عمر نے اندر آندیاں اجازتاں طلب کی دیا نے. اینا قریش دیاں عورتاں نے جدو میرے عمر دا آواز نام سنے ہے, عمر دی آواز سنیے تے دوڑ کے پردے دے پیچھے چھپ گئیاں تے میرے نبی نے عمر نو اندر آمدیاں اجازتاں دے دیتیاں تے آقا مسکرا رہے نے. تے عمر فرماندے نے آقا خیر ہے بڑا مسکرا رہے ہو ہس دے ہو پہ. تے آپ فرماندے نے عمر تیرے آن تو پہلا قریش دیاں اور دائیں شور پایا سی, ایتھے بڑا رولا پایا سی, ایتھے اچھی اچھی پیاں بول دیاں سن. عمر تیری آواز سنیے تے نس گئیاں نے, دوڑ گئیاں نے, پردے پیچھے چھپ گئیاں نے. تے آپ آواز دیندے نے, آپ فرماندے نے او قریش دی عورتوں چاہیدا تے اے تسی عمر تو نہیں بلکہ نبی تو ڈرو, رب دے کولو ڈرو. تے نبی دے اگے اچھی بول دیا وا تے آواز دیندیاں نے عمر اے دی وجہ اے نبی نرم نے تو گرم ہے, نبی نرم نے تو بڑا سخت ہے, اسی تاں تیرے اگے نہیں بول دیا, اسی تاں تیرا سامنا نہیں کر دیا. تے میرے نبی علیہ السلام فرماندے نے, آپ فرماندے نے ایغل یا ابن الخطاب والذی نفس بیدہ ما لقیا الشیطان سالقا فجا قد الا سالک فجا غیر فجا کی. آقا فرماندے نے عمر گل انجی ہے اے تے قریش دیاں عورتاں نے عمر رب کعبہ دی قسم ہے جتے حق وچ میری جان ہے. عمر تینو تے وے کہ شیطان بھی اپنا راہ بدل جاندا ہے, عمر تینو وے کہ تے شیطان بھی اپنا راہ بدل جاندا ہے. او کائنات اندر زندگی بسر کرنے والو او شیطان او وے جیڑا جنات دے وچوں ہے یا شیطان انساناں دے وچوں ہے. جتھے عمر دا نام آ جائے او تے شیطان نہیں جے آندا, او تے شیطان نہیں جے جاندا. عمر نال بغض رکھن والے شیطان نے, عمر نال بغض رکھن والے منافق نے, عمر نال بغض رکھن والے کافر نے. عمر دے بارے اپنے دل دے اندر بغض رکھن والے ساڈا ایمان اے وے رب کعبہ دی قسم مومن نہیں ہو سکدے, ایمان والے نہیں ہو سکدے, محب النبی نہیں ہو سکدے, محب علی نہیں ہو سکدے, محب حسنین کریمین نہیں ہو سکدے. جیڑا عمر دا دشمن ہے نبی دا دشمن ہے, جیڑا عمر دا دشمن ہے علی دا دشمن ہے, جیڑا عمر دا دشمن ہے حسنین کریمین دا دشمن ہے رضی اللہ تعالی عنہم. او کائنات اندر زندگی بسر کرنے والو میرے عمر تے او عمر نے اللہ اللہ اللہ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ما زلنا عزت منذ اسلم عمر. آپ
فرماندے نے لوگو میں او بھی دور ویکھیا جدو عمر نے اسلام قبول نہیں سی کیتا تے میں او بھی دور ویکھیا جدو عمر ابن خطاب نے اسلام قبول کر لیا سی حضرت عبداللہ بن مسعود فرماندے نے رب کعبہ دی قسم جدو دا عمر نے اسلام قبول کیتا ہے رب نے اسلام نو عزتاں عطا کر دتیاں نے اسلام بلند تو بلند ہوندا گیا ہے جدوں دا پیارے عمر رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا ہے آپ فرماندے نے اللہ نے ایمان والیاں نو تے اسلام نو عزتاں عطا فرما دتیاں کون عمر رضی اللہ تعالی عنہ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماندے نے قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو کان نبی بعدی لکان عمر بن الخطاب آقا فرماندے نے لوگوں اگر میرے بعد رب نے کسی دے سر دے کلا کے نبوت رکھنی ہوندی اللہ نے کسی نو نبی پیغمبر بنانا ہوندا میرے بعد کوئی نبی ہونا ہوندا تے عمر اے مقام رکھ دینے عمر اے شان رکھ دینے کہ عمر دے سر تے اللہ کلا کے نبوت سجا دیندے لیکن گل اے وے حقیقت اے وے لا نبی آبادی میرے بعد نبی کوئی نہیں کون عمر نے رضی اللہ تعالی عنہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا لَقَدْ كَانَ فِي مَا قَبْلَكُمْ مِنَ الْأُمَمِ مُحَدِّثُونَ فَإِنْ يَكُنْ فِي أُمَّتِي أَحَدٌ فَإِنَّهُ عُمَرٌ اللہ دے پیارے نبی علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے لوگوں ہر امت دے وچ ایک نہ ایک محدث گزرے ہے میری امت دا محدث ہے تے عمر ابن خطاب محدث ہے رضی اللہ تعالی عنہ ایک اور حدیث سماعت فرماؤ اللہ دے محبوب نبی علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے بنی اسرائیل وچ کچھ ایسے بندے سن جیڑے نبی نہیں سن جیڑے رسول نہیں سن پر انہاں دی عظمت اے فرشتے انہاں نال کلام کرتے سن اللہ اللہ فرشتے ایڈے نیک بندے سن فرشتے انہاں نال کلام کرتے سن فرشتے انہاں نال تے آقا فرماندے نے اگر میری امت وچوں کسی نال فرشتے کلام کر دے تے حضرت عمر دے نال کلام کر دے رضی اللہ تعالی عنہما این حضرت عمر رضی اللہ تعالی عنہما کائنات اندر زندگی بسر کرنے والوں میرے پیارے عمر تے او عمر نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہما بیان کر دینے فرماندے نے وافقت ربی فی السلام حضرت عمر فرماندے نے تین کام ایسے نے جدے بیچ میری موافقت کیتی ہے تے عرشاں والے رب نے کیتی ہے فرمایا تین کام تین عمل ایسے جیڑی میری خواہشی میرے رب نے ہوتے تھے اپنا قرآن نازل کر دیتا او دے وچوں پہلی خواہش پہلا کام عمر فرماندے نے میں کیا سونیا میرا دل کر دیا جدو بیت اللہ دا طواف کریے اسی مقام ابراہیم تے 2 نفل بھی ادا کریے اللہ نے آسمان تو قرآن بنا کے تے نازل فرما دیتا پر میں سونیا آج تو بعد قانون ہے بے جیڑا بیت اللہ دا طواف کرے گا حاجی یا عمرے دے وقت یا ویسے طواف کرے او دا طواف ہونی دیر تک پورا نہیں ہوئے گا جدو تک مقام ابراہیم دے بعد 2 نفل ادا نہ کرے تے آپ فرماندے نے دوجا حکم پڑھ دے دے آئے ایم نہیں غیرتا والا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا عمر تیری غیرت یاد آ گئی اور غیرت کیسی غیرت ہے فرمایا سونیا
تواڈے کول وفد آندے نے، لوگ آندے نے مختلف علاقیاں دے، مختلف ممالک دے۔ سونیا ازواج مطہرات بھی ہوندیاں نے گھر اندر، سونیا اسلام دیاں بہو بیٹیاں بھی نے۔ اللہ دے نبی میرا دل کردا ہے کہ اسی اپنیاں عورتاں نوں حکم دئیے کہ او غیر محرم لوکاں تو پردہ کرن۔ آسمان تو قرآن بنیا، اللہ نے اپنے نبی دے سینہ اطہر تے نازل فرما دیتا، فرمایا اے نبی دیو بیویو اے مسلمان عورتوں گل سن لو، اج تو بعد غیر محرم تو پردہ کرنا ہے، اور جیڑا موقف زمین تے عمر دا ہے اوہی موقف عرش بری تے رب العالمین دا ہے۔ اور تیسری بات بدر دے قیدیاں دے متعلق ہے، حضرت محبوب نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مختلف صحابیہ دے کولو انہاں دی رائے پوچھی کہ بدر دے قیدیاں دے بارے تہاڈا کی خیال ہے، کی سلوک کریے؟ کسی نے کچھ آکھیا، کسی نے کچھ آکھیا، تے حضرت عمر فرماندے نے سونیا میرا دل یہ کردا ہے میرے رشتہ دار مینوں دیو، ابو بکر دے رشتہ دار ابو بکر نوں دیو، عثمان دے رشتہ دار عثمان نوں دیو، علی دے رشتہ دار علی نوں دیو، اسی اپنے ہتھاں نال انہاں دیاں گردناں تن تو جدا کر دئیے۔ لیکن میرے پیغمبر نے فدیہ لے کے تے بچیاں نوں پڑھانا شرط لگا کے تے انہاں نوں چھڑ دیتا۔ آسمان تو رب فرماندے نے سونیا جیڑا موقف زمین تے عمر ابن خطاب دا عرش بری تے اوہی رب العالمین دا بھی موقف سی۔ اے او عمر نے رضی اللہ تعالیٰ عنہ جیڑے گل زمین تے کر دے سن، اللہ آسمان تو قرآن بنا کے دے اپنے نبی دے سینہ اطہر دے نازل فرما دے سن۔ اے او عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ اپنے تے اپنے بیگانے میں جنہ دی شخصیت دے جنہ دی شان اور عظمت دے قائل نے، لکھن والا یہودی لکھ دے اگر عمر جیسا ایک اور حکمران دنیا تے آ جاندہ دنیا تے دین محمد دے علاوہ کوئی دوجا دین نظر ہی نہ ہوندہ۔ رضی اللہ تعالی عنہ اللہ میرے بھائی میرے برادر عمر او عمر ابن خطاب نے جنہ نبی نال پیار تے محبت دا حق ادا کر دیتا ہے۔ ایک دن میرے نبی اج پیارے عمر نال بے تکلفی دے نال چل رہے نے، جی میں یار یار دے موڈیاں دے ہاتھ رکھ کے ہتھاں دے وچ ہاتھ پا کے چل دے نے، ایویں میرے نبی اپنے یار دے نال پہ چل دے پھر دینے تے آقا علیہ السلام محبت اندر آ کے پوچھ دینے اے عمر میرے نال کنہ پیار کرنا ہے، عمر میرے نال کنیاں محبتاں کرنا ہے، تے آپ فرمان دینے سونیا میں دنیا دی ہر چیز نالو زیادہ توڑے نال پیار کرنا ہوا۔ تے میرے نبی فرمان دینے اے پیارے عمر رضی اللہ تعالی عنہ اے تے دسو اپنی جان تو بھی زیادہ میرے نال پیار کر دے ہو کہ نہیں ہے؟ تے آپ فرماندے نے سونیا اجے ایمان دی ایک کفیت نہیں کہ میں اپنی جان تو زیادہ تواڈے نال پیار کراں۔ تے میرے آقا فرماندے نے اے عمر گل سن لے رب کعبہ دی قسم ہے تو اونی دیر تک مومن نہیں بن سکدا، کامل ایمان والا نہیں بن سکدا جنی دیر تک اپنی جان تو بھی زیادہ میرے نال پیار نہ کرے۔ تے حضرت عمر اسے وقت بولے اونا پیروں تے بولے، آپ فرماندے نے اچھا جی اے گل ہے تے سونیا گواہ بن جاؤ، اج میں رب نوں وی گواہ بنانا عمر تواڈے نال دنیا دی ہر چیز نالوں حتیٰ کہ اپنی جان تو بھی زیادہ پیار تے محبت کر دینے۔ اے عمر ابن خطاب نے رضی اللہ تعالی عنہ تاریخ اسلام اندر جنہ دیا قربانیاں، جنہ دی بہادری، جنہ دی شجاعت، جنہ دے فیصلے سنہری حروف دے نال لکھے گئے، سنہری اوراق تے لکھے گئے، تے پھر بھی اللہ دی قسم ہے حق ادا نہیں ہویا۔ آخر اے عظمت، اے شان، اے مقام کیوں لبا ہے؟ ایک دن حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے پیارے عمر میں تورات وچ بھی تہاڈا تذکرہ پایا، تورات وچ بھی تہاڈا ذکر خیر میں پایا۔ کہ حضرت عمر رون لگ پے تے آپ فرماندے نے او بھائی یہ ساری شان ملی ہے تے آمینہ دے لال دی
محبت اندر آپ دا کلمہ پڑھے ہے، آپ دی تابعداری کیتی ہے، کہ ساری شان لبھی ہے تے تا لبھی ہے کہ اسی آپ دی تابعداری اور فرما برداری کرن والے ہیں۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن چھپائی ہو صلی اللہ علیہ وسلم۔ یہ عظمت ہی تا لبھی ہے۔ اور کائنات اندر زندگی بسر کرنے والوں، اگر چاہتے ہو کہ اللہ تمہیں وہ عزت عطا کرے، وہ مقام، وہ شان عطا کرے کہ تم دنیا اور آخرت میں اللہ کی نظر میں ایک بہترین اور کامل انسان کی صورت میں نظر آؤ، تو اس کے لیے ضروری ہے اللہ کے نبی کی اطاعت اور فرما برداری کی جائے۔ صحابہ کا یہی تو عقیدہ تھا، صحابہ کا یہی موقف تھا۔ وہ کہا کرتے تھے جہاں اللہ کے نبی کی بات آ جائے، رب کعبہ کی قسم ہے ساری کائنات کو جھٹلایا جا سکتا ہے، لیکن اللہ کے نبی کی بات کو سینے سے لگائیں گے، کبھی جھٹلائیں گے نہیں۔ تاریخ اسلام میں دیکھیں آپ کو ہزاروں ایسے واقعات نظر آئیں گے، صحابہ جہاں پر اللہ کے نبی کا فرمان آیا، اپنا عمل خلاف بھی تھا، اپنا عمل چھوڑ دیا، اللہ کے نبی کی بات کو سینے سے لگا کر یہ ثابت کر دیا جو اللہ کے قرآن نے کہا ہے سمعنا و اطعنا۔ صحابہ وہ شخصیات ہیں جنہوں نے کہا ہم نے سن بھی لیا اور ہم نے اللہ کے نبی کی اطاعت اور فرما برداری بھی کر لی۔ موجودہ دور کے حکمران جو اپنی کرسی کے پیچھے، جو اپنے اقتدار کے پیچھے آج اپنی رعایا کو، آج لوگوں کو ذلیل و رسوا کرتے نظر آ رہے ہیں، صرف اقتدار کے پیچھے مسلمانوں کو ذلت و رسوائی میں ڈھکیلتے ہوئے نظر آتے ہیں، صرف اپنی عیاشیوں کی خاطر بے جا ٹیکسز اور بے جا رقوم بلوں میں لگا کر لوگوں پر اس کا بوجھ ڈال دیا گیا۔ اور کیا وجہ ہے؟ صرف اپنی عیاشیوں کی خاطر مرتے ہوئے لوگوں کو اور مار رہے ہیں۔ اگر آج یہ عمر فاروق کی سیرت کو پڑھ لے، رب کعبہ کی قسم ہے حضرت عمر ابن خطاب کہا کرتے تھے، اور میرے ساتھیوں میں نے اسلام کے لیے جو بھی قربانیاں دی ہیں، اسلام کے لیے جو کچھ بھی کیا ہے، میں نے جو بھی نیک عمل کیے ہیں، میں اللہ سے یہ کہتا ہوں اللہ مجھے برابر برابر کر کے چھوڑ دینا۔ میں یہ نہیں کہتا کہ مجھے بڑا مقام ملے، بڑی عزت ملے، بڑی عظمت ملے کہ میں نے اسلام کے لیے قربانیاں دی۔ آپ کہا کرتے تھے آج اللہ کی قسم اگر اللہ مجھے برابر برابر بھی چھوڑ دینا تو عمر اللہ کی اس فیصلے پر، اللہ کے اس فیصلے پر بھی عمر راضی ہے۔ یہ وہ عمر ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک مرتبہ بیمار ہوئے، پیٹ میں بیماری ظاہر ہو گئی، حکیم کہتا ہے عمر امیر المومنین آپ زیتون کا تیل استعمال کرے۔ خشک روٹی کھا کھا کر آپ کے پیٹ کا نظام درم برم ہو چکا ہے، چونکہ اس وقت مسلمانوں پر مشکلات تھی، مسلمانوں پر فاقوں کا عالم تھا۔ اللہ کے محبوب نبی کا یہ صحابی کہنے لگا ہائے حضرت عمر اپنے پیٹ پر ہاتھ مار کر کہنے لگے تجھے گھی چاہیے، تجھے زیتون کا تیل چاہیے؟ رب کعبہ کی قسم ہے عمر اس وقت تک اپنے منہ سے تیل کا ایک نوالا، ایک قطرہ بھی اپنے پیٹ میں نہیں اتارے گا جب تک سارے مسلمان، جب تک میری ساری رعایا زیتون کے تیل اور گھی سے مستفید نہ ہو۔ عمر کو بھی یہ چیز نہیں چاہیے، تو خراب ہوتا ہے تو ہو جا، تیرا نظام بگڑتا ہے تو بگڑ جائے، لیکن یہ میرے پیٹ سن لے عمر تجھے گھی کا، عمر تجھے زیتون کے تیل کا ایک قطرہ بھی مہیا نہیں کرے گا۔ یہ عمر ابن خطاب ہے رضی اللہ تعالیٰ عنہ، راتوں کو جاگ جا کر پہرا دیا کرتے تھے، اپنے صحابہ کو، اپنے ساتھیوں کو لے کر۔ اللہ کی قسم اگر کوئی وفد آ جاتا رات کی تریوکیوں میں عمر ان کی خدمت کیا کرتا تھا اور لوگوں کو پتہ بھی نہیں ہوتا تھا یہ حکمران ہے، یہ عمر ابن خطاب ہے، یہ عمر ہے رضی اللہ تعالیٰ۔ تاریخ کے کچھ سنہری واقعات
اور آپ کی شہادت کا تذکرہ انشاءاللہ آئندہ جمعے کیا جائے گا۔ اللہ مجھے اور آپ کو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔